اج میں چلنا نا شفیق دے ابو کول، اوہنوں چل دسنا بھئی محنت مزدوریاں کردے سی، پڑھے ہیں، 1040 نمبر آئے نیں، شفیق تاں فیر نکما ہی رہ گیا نا۔ میں چل چاچے نوں ٹکر لواں، شفیق دے نمبر گھٹ آئے نیں۔ السلام علیکم چاچا جی۔ وعلیکم السلام۔ آ بھتریا۔ چاچا، شفیق کدے بھلا؟ بہہ جا، بہہ جا۔ شفیق پتہ نہیں، خیر ہے پتر؟ چاچا، پتہ چلا ای 10ویں دا رزلٹ آ گیا؟ کونی پتر، کونی۔ میرے 1040 آئے نیں، میں شفیق دا وی رزلٹ ویکھ آیا ہاں۔ اوہندے 480 آئے نیں۔ اچھا، واہ، ماشاءاللہ، بڑی چنگی گل ہے یار، بڑے چنگے نمبر لئے نیں۔ ہاں جی۔ اچھا۔ اوہنوں توں موٹر سائیکلاں دینا یا موٹر سائیکلاں تے جاندا سی، کدے ایدے وگ جاندا، کدے اودے وگ جاندا سی۔ ٹھیک ہے، پر اوہ پاس ہو گئی ہے، استاد نوں لگ گئی ہے۔ ہاں جی۔ کوئی گل، کوئی گل۔ چاچا، توں پرائیویٹ آلے شفیق پتر نوں پڑھایا سکولے، میرے ابے نے سرکاری سکولاں وچ پڑھایا، محنت مزدوریاں کردے، ساری دیہاڑی محنت مزدوریاں کردا سی، اتوں انجاشیاں وی کردا رہیا ہے۔ واہ جی واہ، پاس ہو گیا۔ اج تے چس آ گئی، کھانے، رزلٹ آ گیا، نظارے آ گئے، پاس ہو گئے بھائی، پاس ہو گئے اج میں۔ السلام علیکم ابو جی، کی حال؟ وعلیکم السلام۔ کی حال ہے بھائی؟ واہ واہ۔ ایہہ کی چائی ونا ہے؟ اے ابو جی، ایہہ ہیگا اے۔ رزلٹ؟ ہاں جی، ہاں جی۔ ہاں بھئی شفیق محمد، 480 نمبر، پاس۔ ہاں جی ابو۔ انگلش دا سٹار لگا ہویا۔ چلو، کوئی گل نہیں، شاباش۔ محنت کر، ڈٹ تے محنت کر۔ اوکے ہو گیا۔ ٹھیک ہے نا؟ ہاں، اچھے نمبر لے۔ ایہہ کوئی نمبر نہیں ہیگے، ایہہ تاں بڑی مشکل نال توں پاس ہویا ایں۔ جی۔ ٹھیک ہے نا؟ ہاں جی۔ ہاں جی۔ اگر محنت کریں گا، تیرے باپ دا نام وی روشن ہووے گا، تیرا وی ہووے گا۔ جی۔ ٹھیک ہو گئی نا؟ ہاں جی۔ پر ہوندا رہندا ہے، لیکن ہن محنت کر۔ انشاءاللہ۔ ڈٹ تے محنت کر۔ انشاءاللہ۔ ایتھے غریباں دے بچے سائیکلاں تے سکولے جا تے اور سرکاری سکولاں چ پڑھ تے انہاں دے ماں باپ محنت مزدوری کر تے پڑھا رہے نیں، چنگے نمبر لے رہے نیں، تے تسی وی لے سکدے ہو۔ ٹھیک ہے نا؟ ہاں، محنت کر۔ بہت اچھے نمبر لئے عظیم پتر توں، ٹھیک ہے نا؟ ڈٹ تے محنت کر، ہور محنت کر، ٹھیک ہے نا؟ ہاں، پورے دے پورے نمبر وی لے سکنا ہے توں اگر محنت کرے، بہت قابل بچہ ہے توں۔ اللہ پاک تینوں خوش رکھے۔ بیٹا جی، تہانوں اک گل کہنی سی، غصہ نہیں کرنا، ٹھیک ہے؟ جیویں تسی میرے لئی آئے جے، شفیق دے بارے مینوں آکھیا ہے، ایویں کسے ہور دے والدین نوں اوہدے بیٹے دے بارے جا تے تساں ڈس ہارٹ نہیں کرنا۔ اگر ایہدے نمبر کم آئے نیں، تینوں چاہیدا سی ایہنوں اپریشیٹ کردا۔ مینوں آ تے کہندا، چاچا، ایہدے نمبر اینے آئے نیں تے ایہنوں یعنی کہ چنگے نمبر آ گئے نیں، ایہہ ہور محنت کرے تے ہور اگے ودھ سکدا ہے۔ ٹھیک ہے نا؟ کسے نوں ڈس ہارٹ نہیں کرنا، کسے تے تنقید نہیں کرنی۔ اگر تہاڈے بچیاں دے وی نمبر کم آئے ہن تے بچیاں نوں ڈس ہارٹ نہیں کرنا، انہاں نوں پریشان نہیں کرنا، انہاں نوں اپریشیٹ کرنا ہے، کیونکہ نمبر میٹر نہیں کردے، ڈگری میٹر نہیں کردی، ایہہ تے اک پیس آف پیپر ہے تے سکل میٹر کردی۔ انہاں نوں کوئی اچھی سکل سکھاؤ کہ اوہ زندگی دے وچ کامیاب ہو سکن۔